اک پنڈ پنجاب دا ٹیم ناصر کسانہ صاحب وی کوریج واسطے گردوارہ صاحب پہنچے ہوئے نیں۔ السلام علیکم، ست سری اکال سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر۔ تسیں ویکھ رہے ہو یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ اسیں ایس ٹائم کھڑے آں جی ماناوالا بائی پاس، جاواں گے ننکانہ صاحب۔ جس طرح تہانوں پتہ اے کہ وساکھی میلہ 2024 چل رہیا اے تے کافی سکھ سردار چڑھدے پنجاب چ، بلکہ پوری دنیا توں آئے ہوئے نیں سکھ یاتری جیہڑے پاکستان۔ تے اسیں سب نوں پہلے جنے وی سکھ یاتری پاکستان آئے نیں، اوہ میرا پنڈ میرا پنجاب دی ٹیم ولوں اور پورے پاکستان ولوں ساریاں نوں اسیں ویلکم کرنے آں، خوش آمدید۔ تے ایس ٹائم جیہڑے نیں گئے ہوئے نیں سارے سکھ یاتری جیہڑے اوہ پنجہ صاحب، صبح جیہڑے نیں اوہ اوہناں دی واپسی ایتھے ہو جائے گی ننکانہ صاحب جنم استھان۔ تے سویرے اوہناں دے انٹرویو وی کراں گے۔ تے چلنے آں ننکانہ صاحب تے تہانوں چل کے اوتھوں دے گردوارے صاحب دے درشن وی کرانے آں تے نال تہانوں اوتھوں دے پیارے پیارے ویو we وکھانے آں۔ ساڈے نال رہنا، ویڈیو نال جڑے رہنا، ساری ویڈیو ویکھ کے شیئر، لائک لازماً کرنا۔ سویر توں مزید جیہڑے نیں اوہ انٹرویو شروع ہو جان گے۔ اگر تہاڈے ولوں چنگا رسپانس ملیا تے اسیں جنے اجے 3-4 دن سکھ سردار ایتھے نیں تے اسیں مزید انٹرویو کراں گے۔ لو جی، اسیں پہنچ گئے گردوارے دے اندر تے بڑا سجایا ہویا گردوارے نوں سکھ سرداراں نے، بڑا ہی بیوٹیفل ویو اے۔ تے کافی ایتھے سکھ سردار جیہڑے پاکستانی نیں اوہ اندر موجود نیں، لیکن صبح توں جدوں سکھ یاتری جیہڑے نیں سارے آ جان گے تے ایتھے لہراں بہراں ہو جانیاں، بڑی رونق لگ جانی۔ لو جی، کر لو درشن گردوارہ صاحب دے۔ اک پنڈ پنجاب دی ٹیم وی ایتھے پہنچی ہوئی اے۔ ناصر کسانہ صاحب گردوارہ صاحب دی ویڈیو بنا رہے نیں، اپنے ویوراں نوں درشن کرا رہے نیں۔ تے میرے نال نذر بوبک صاحب وی آئے ہوئے نیں ایدھر اپنے جیہڑے نیں اوہ کوریج کرن واسطے، پنجابی سانجھ ٹی وی والے۔ تے ملنے آں اک نویں ویڈیو نال صبح توں، اودوں تک رب راکھا جی۔